مرحبا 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 آقای مصطفى مرحبا مرحبا آقای مصطفى چیدیا راما بڑے دیکھ دی رہ گئی کلی خوش بخت سی ابو ایوب دی کلی خوش بخت سی ابو ایوب دی جتھے جا کے رکی تاجی محبوب دی جتھے جا کے رکی تاجی محبوب دی نیمے آندے پرونے نے ساڑے نبی کوٹھے آتے چڑے ویکھ دے رہ گئے Yeah.
مرحبا مرحبا ہر طرف تھی صدا مرحبا مرحبا آمینہ دا جدو نوری چن چمکیا چن